حضرات رسول نے فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا قیامت والے دن میرے غلام جلدی پہچانے جان گے. صحابہ عرض کی تھی حضور کس طرح؟ فرمایا میری امت وضو کر دیے 5 ٹائم تے انہاں دے 5 کلیان قیامت والے دن چمکدے ہونے نے. حضور کیڑا کیڑا؟ فرمایا سب تو پہلا ہاتھ دھوندے نے قیامت والے دن ہاتھ چمکدے ہون گے. حضور فرمایا ہاتھ چمکدے ہون گے. چہرے دھوندے نے چہرے میرے غلاماں دے چمکدے ہون گے. حضور فرماندے نے تیسرا کونیاں تک بازو چمکدے ہون گے. چوتھا مسے والی جگہ چمکدی ہونی ہے تے پنجویں پیر چمکدے ہونے نے تے 1,24,000 کم بیش انبیاء علیہ الصلوۃ والسلام دی امتاں وی اوتھے ہونیاں نے. 120 صفاں ٹوٹل ہونیاں نے. انہاں وچوں 80 صفاں میری کلی امت دیاں ہونیاں نے تے 40 صفاں سارے نبیاں دے مریداں دیاں ہونیاں نے. تے میرا مرید دوروں ہی پہچان کتنا ہے تے 1,24,000 نبیاں دے مریداں جدوں میرے مرید دی زیارت کر رہی ہیں نا تے جدے 5 کلیان چمکدے ہون گے 1,24,000 نبیاں دے مرید پورا ہی ویکھ کے اوئے اوئے جدے 5 کلیان تے چمکدے تے اے کوئی مصطفیٰ دا مرید جی آخر الزمان نبی دا غلام ہے. گل دنیا تے بھی پنجاں دی تے گل قیامت والے دن بھی پنجاں دی. ہن ایتھے لوہے لینا پلاسٹک پیتل دے پنجے لا لو تے اوتھے کیڑا پنجا لانا ہے؟ اساں تے لائے ہی نہیں. تسی تے ایک پنجا لا کے تے تھک گئے ہو نا. اسی ویکھو کنے 5 جوڑے نے. جڑے نہیں سمجھے نہ بولو, جنہوں سمجھ آئیے اچھی محبت نہ کہہ دیو سبحان اللہ. اساں ویکھو کنے پنجے جوڑ, اساں تے پنجے لائے نہیں, تساں ایک لایا وہ لیلن لوہے پلاسٹک پیتل دا ہیں. اساں لائے تے تواڈے نظر ہی نہیں ہونے, پر اسی لوہے لیلن والے کام نہیں نہ کردے. اے تے دوغلا کام ہویا نا. اسی اپنے وجود تے پنجے چک کے نا جدوں گھر والیاں دی گل آئے یا در والے دی گل آئے اسی آنے اے پنجا چک کے اسی دسنے آ پے اے وجود بھی تواڈا صدقہ ہی ہے تے جان بھی تواڈا صدقہ ہی ہے, اے جہان بھی تواڈا صدقہ ہے. اساں ایتھے جانے تے اوتھے کل اٹھنے تے تاں وی تواڈے واسطے ہی اٹھنا ہے. اللہ اکبر. اللہ حضرت نے کہا نا ہم آئے یہاں تمہارے لیے, دہن میں زبان تمہارے لیے. اگر یہ تے گفتگو کرنا پھر طویل وقت ہو جانا ہے. اللہ اکبر. حضرات میں نے ایک بندہ پوچھنے لگا چشتی صاحب کنے بچے نے؟ میں کہ الحمدللہ 5 تن پاک دا صدقہ 5. ساڈی 5 نال محبت ہے نا. کدے نال محبت ہے؟ بولو تے کنے نال محبت ہے؟ 5 نال. میں کہ 5 تن. میرے نال ایک اور مولوی صاحب بیٹھے سن, جلسے تے گئے سن. انہاں کہ مولوی صاحب تسی بھی جوان ہو, تہاڈی شادی ہوئی؟ انہاں کہ نہیں. کنے پائی ہوئے 5 تن پاک دا صدقہ 5. ساڈا جتے 5 نال کم جڑدا ہوے نا اسی انہاں پاکاں دا نام لے لینے ہاں تاکہ برکت ہوندی رہے. انہاں دے صدقے واسطے رہن تے پروان چڑھ دے رہن. اسی 5 نال بڑا پیار کرنے ہیں. لوگ اختلاف کردے نے لیکن ایک 5 نو من کے باقی 5 اتار چھڑدے نے. لیکن اسی جتے 5 جڑدا ہوے اوتھے اسی بڑا پیار کرنے ہیں. لوگ آندے کہ تسی تاریخ نہیں پڑھ دے. تاریخ حقیقت ہے. اسی آندے ہاں تاریخ نہیں کوئی حقیقت نہیں. تاریخ میں لکھنا سیال کوٹ بیٹھ کے ملتان دی, میں تاریخ لکھنا گجران والے بیٹھ کے ملتان دی. اس تاریخ کی کی حقیقت ہو سکتی ہے جڑی تاریخ ملتان دا بندہ نہ لکھے, گجران والا یا سیال کوٹ دا بندہ لکھے.